جھیل سیف الملوک تے نا پریاں نظر آئیاں تے فیر فیصل آباد دی پولیس نے جن کڈھے۔ تھانہ روشن والے دی پولیس نے بندہ پھڑیا جیہڑا جھیل سیف، ناران کاغان والے پاسے جیہڑی جھیل آ، اوتھے جا کے ویڈیو بناندا وا۔ ویڈیو دے وچ دو بیبیاں بھیناں لنگھدیاں ہوندیاں، اوہناں نوں وچ لیندا تے انج کر کے کیمرا گھماندا، فیر اوہناں نوں انج کر کے گھماندا تے دسدا کہ اسیں ایڈے وی ماڑے نہیں کہ اسیں ایتھے آویے تے سانوں کوئی شے نظر نہ آوے۔ تے پچھوں اوہدا اک ساتھی کہندا، ایہنوں چڑھانا وی آ۔ تے اگوں بھائی صاحب پتہ کی کہندے؟ چڑھاواں گے، اللہ معاف کرے، سانوں کوئی کسے دا خوف اے؟ آپاں کوئی کسے کول ڈرنے آں؟ اوہنوں نہیں پتہ سی ایس گل دا۔ سی پی او فیصل آباد تنویر حسین نواں نواں فیصل آباد آیا، اوہناں تک جدوں ایہہ ویڈیو پہنچی تے فوری طور تے ایس ایچ او روشن والے نوں حکم دتا کہ مینوں ایہہ بندہ ہر حال دے وچ اگلے 20 منٹاں دے وچ چاہیدا وا۔ ایس ایچ او روشن والے نے گھوڑے تے کاٹھی پا لئی جناب عالی، اوہناں نے پروفائل سرچ کیتی، سارا کجھ کڈھیا کڈھایا تے آخرکار ایسے بندے نوں لے آندا۔ تے میں ناران گیا تے اوتھے جا کے اک بنائی ویڈیو، جس دے وچ خواتین دے اتے نازیبا الفاظ استعمال کیتے گئے شغل مذاق وچ، تے او ویڈیو اپلوڈ ہو گئی تے مینوں فیصل آباد پولیس نے اریسٹ کیتا۔ اوہناں مینوں سمجھایا، میرا اوہناں سافٹ ویئر اپڈیٹ کیتا ہے، مینوں اوہناں سمجھایا ہے۔ تے میں تہانوں وی ساریاں نوں، جتنے وی ٹک ٹاکر ہن یا اوتھے ناران کاغان ٹورسٹ جاون والے نیں، اوہناں نوں اپیل کرنا، گزارش کرنا کہ میرے بھائی، ایہہ ساریاں اپنیاں ماواں بھیناں نیں۔ اوتھے عورتاں وی جاندیاں ہن، اسیں وی جاندے ہاں۔ تے اوتھے ایہہ ساڈیاں ماواں بھیناں نیں، ایہناں نوں ماواں بھیناں سمجھنا ہے۔ تے لہٰذا ایہو جیہی ویڈیو بناون توں پہلوں تے اپلوڈ کرن توں پہلوں جیہڑا نا ایہنوں ہزار واری سوچنا ہے تے ایہو جیہی ویڈیو نہیں بناونی تے نہیں اپلوڈ کرنی۔ تے میں اپنیاں ماواں بھیناں توں معافی منگنا دلوں ہو کے۔ ایہہ جنے وی ٹک ٹاکر آ، جنے وی سوشل میڈیا والے آ، اوہناں ساریاں واسطے اک خوبصورت پیغام آ سی پی او فیصل آباد تنویر حسین ولوں کہ جناب، اگر تسیں جاندے ہو تے بالکل جاؤ، اپنی زندگی انجوائے کرو، جیہڑا ٹائم تہانوں اوتھے ملدا پیا، اوتھے خوبصورت ٹائم سپینڈ کرو، لیکن کسے دی ماں بھین نوں ویڈیو دے وچ لیانا، فیر کسے دی ماں بھین دے بارے دے وچ ایداں دی گل کرنا، اگر تہاڈی ماں بھین دے بارے چ کوئی ایداں دی گل کرے گا تے تسیں کی محسوس کرو گے؟ جدوں تسیں ویڈیو دے وچ لیا رہے ہو، انج کر کے ویڈیو دے وچ لیا رہے ہو، فیر خواتین بچن واسطے پراں دی ہوندیاں وا تے انج کر کے نال نال جا وی رہیا وا، جیویں کوئی بہت اچھا کیمرہ مین بنیا ہویا۔ خیر جی، سی پی او صاحب دا پیغام ایہی آ کہ اگر تسیں اس طرح دی ویڈیو بناؤ گے تے فیر تہاڈا ایسے طرح دا علاج ہوئے گا، کیونکہ وزیر اعلیٰ پنجاب محترمہ مریم نواز نے بڑی کلیئر گل کیتی ہوئی آ کہ خواتین میری ریڈ لائن آ۔ اگر خواتین دے بارے دے وچ کوئی وی اس طرح دے نامناسب، ہتک آمیز، یعنی کہ مذاق والے الفاظ استعمال کرے گا تے اوہدا علاج ایداں ہی ہوئے گا۔ فیر ایہہ نہ ہووے کہ تسیں ایداں دی ویڈیو بنا دیو، فیر تہانوں وی انج کر کے کھلونا پوے کہ میرا نام محمد یوسف آ، میں فلاں کم کردا واں، میں ناران کاغان سیر واسطے گیا سی۔ فیر تہانوں پتہ پولیس والے لکھ کے دیندے آ تے فیر کہندے ایہنوں پڑھ۔ جتھے غلطی کردا، پچھے اک بندہ کھلا رہیا ہوندا جیہڑا جن وکھا رہیا ہوندا، ایہہ انج کردے ہلکا جیہا، اوہ فیر سدھا ہو جاندا وا۔ فیر کٹ کٹ کے وی ساریاں چیزاں ہوندیاں وا، لیکن بیان تہانوں دینا پیندا وا کہ میرا سافٹ ویئر اپڈیٹ ہو گیا وا، ہن میں انسان بن گیا واں، گانہہ میں اس طرح نہیں کردا۔ تسیں وی اس طرح دی حرکت نہ کریو۔ بہت شکریہ۔